الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم وَاعْتَصِمُوا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول محفل میلاد مصطفیٰ برائے سال صاحب رائے اکرام اللہ کھرل صاحب بانی محفل رائے شباز کھرل تھا قاری غلام مرتضیٰ قاری کیسر صاحب ذوالفقار صاحب حافظ محمد سفیان اتاری صاحب رائے شفقت علی کھرل صاحب اور تمام کھرل برادران پیارے ساتھیوں ماشاءاللہ سوال ہے کہ حضرت علی کا معجزہ اور حضرت فاطمہ کا معجزہ پڑھنا کیا جائز ہے؟ تو جواب ہے کہ جائز ہے، مگر اسے معجزہ نہیں کرامت کہنا چاہیے۔ معجزے کا لفظ انبیاء کے لیے خاص ہے اور کرامت کا لفظ یہ اولیاء اللہ کے لیے بولا جاتا ہے اور قدرت کا لفظ اللہ تعالی کے لیے بولا جاتا ہے۔ قدرت اللہ تعالیٰ کی، معجزہ انبیاء کا اور کرامت اللہ کے محبوبوں کی۔ تو آپ پڑھیں مگر اسے کرامت کہا کریں، جتنا بھی مناقب کہہ لیں یا کرامت کہہ لیں تو اس طریقے سے حضرت علی یا سیدہ زہرا پاک یا اہل بیت کا ذکر کرنا باعث برکت و رحمت و ثواب اور بلندی درجات ہے۔ کیا اللہ کے علاوہ نبی ہدایت دے سکتے ہیں؟ بالکل دے سکتے نہیں، مگر اس مسئلے میں سمجھنا ہوں گا۔ ہن سوال ہے کہ اللہ دی مرضی دین دی نہ ہوئے تو کیا نبی دے سکتے ہیں؟ مسئلے دی وانڈ اے وے اگر اللہ ہدایت کسی نو نہ دینا چاہے تو کیا پھر نبی دے سکتے؟ تو قرآن ہے اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ، اللہ پسند کرے کسی نے پھر نبی اس نو ہدایت دے دے، اللہ پسند کرے کسی نے پھر اولیاء اللہ بھی ہدایت دے دے، اللہ پسند کرے تو اہل بیت بھی ہدایت دے دے، اللہ پسند کرے تو قرآن میں ہدایت دے دے، اللہ پسند کرے تو کعبۃ اللہ بھی ہدایت دے دے۔ آیت پڑھائیں، پہلی آیت
واللہ یہدی من یشاء الی صراط مستقیم، اللہ جن چاہتا ہے انہوں سیدھے راہ دی ہدایت دینا۔ انک لا تہدی من احببت، او دی مرضی نہ ہوئے تو کسی نے ہدایت مل سکتی نہیں۔ دن دے ہیں نے بھی پیارے، پر اینا دی تے اونا دی گال لے کے او نہ چاہے تو پھر کسی نے بھی ہدایت نہیں ہو سکتی۔ تو گلاں دے مختلف یا پہلو ہوندے، انہاں چیزاں نو سمجھنا ہوتا ہے۔ آج کل سوشل میڈیا دا دور ہے، بندے پیتی نو ہی لا دیندے تے جن نہ لانا ہوئے ان بھی لا دیندے تے جن بڑی لوڑ ہوئے ادھے نہیں لاندے۔ اگلی آیت انک لتہدی الی صراط مستقیم، اللہ فرمائے بے شک اے میرا نبی آپ صراط مستقیم کی طرف ہدایت دیتے ہیں۔ پھر اگے چلو، اللہ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، ایک کتاب قرآن متقیاں نو ہدایت دین دی۔ اس تو اگلی آیت ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وھدی للعالمین، کعبہ شریف عالمین نو ہدایت دیندا ہے۔ کعبہ تے جے کعبہ دے سکدا ہے تے اللہ دے نبی تے کعبے تو بھی اونچی شان والے، بلکہ کعبے نالوں تے مومن دی شان زیادہ ہے۔ بندہ مومن دی مقام کعبہ شریف تو بھی بلند، بعد مومنین ایسے ہوندے سارے نہیں، ٹھیک ہے جی، بعد مومنین ایسے جنہ دی شان کعبہ شریف تو بھی افضل۔ تو جو کعبہ ہدایت دیندہ ہے تو پھر دا مطلب ہے جڑے اس تو اتلے نے وہ بھی ہدایت دیندے، لیکن اے ہدایت ادو ہی دیندے نے جدوں مالکاں دی مرضی ہو جائے۔ اہل بیت ہدایت دیندے، صحابہ ہدایت دیندے، علماء اولیاء اللہ ہدایت دیندے۔ 90 لاکھ نو جو خواجہ معین الدین کلمہ پڑھایا ہے مڑ اللہ انہاں دے ذریعے ہدایت دیوائی۔ تے جے نہ دینی ہوس تے یزید دے سامنے مولا حسین، یزید دے 22,000 لشکر دے سامنے امام حسین تقریر فرمائی ہے تے انہوں نے ہدایت دا سبق دیتا ہے، انہوں نے نہیں لیا۔ گلے دی سمجھ لو میں کیا حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کیتی ہے بھائی ہدایت لو، انہوں نے نہیں لی۔ کیوں نہیں لئی؟ وہ دی مرضی آئی بھائی اتنے دینی ہے، دوجہ نہیں دینی۔ توجہ ہے کہ نہ؟ تو اے سجنہ مالک ہی اس دا مالک ہے، مالک اللہ یہ ہدایت دا حقیقی۔ اگوں او کدی نبی دے ذریعے ہدایت دیندہ ہے، کدی اپنے نبی دی آل دے ذریعے ہدایت دیندہ ہے، کبھی نبی دے اصحاب دے ذریعے ہدایت دیندہ ہے، کدی قرآن دے ذریعے ہدایت دیندہ ہے، کدی کعبے دے ذریعے ہدایت دیندہ ہے، کدی اپنے کسے ولی درویش دے ذریعے ہدایت دیندہ ہے۔ ہن مسئلے دی وانڈ نکلی ہے کہ نہیں؟ تھوڑا جا اور سمجھ تاکہ چنگی سمجھ جائے۔ پیارے ہو بہ جا کیڑی گرمی تلے بہ جاؤ، چپ کر کے تقریر سنو، گل سنو میری بھائی۔ گل ہو رہی ہے ہدایت دی، نوح علیہ السلام دے پتر آئے 4، ترائے ہدایت پا گئے، چوتھے پتر نہیں پائی تو اڈا کی ذہن مندہ ہے نبی نائے چاندے بے چوتھا بھی ہدایت پائے۔ اینی رمض نبی چاندے آئے اجے او دی مرضی نہیں۔ اے توحید دا سبق ہے،
تے کدیں وہ ایک مولوی شدہ پڑھ بیٹھا ہے، ان اول لیا بندے، ہاں وہ ہے پتہ نہیں وہ کسی جماعت دا ہے، ان اول لیا نے بتو انج کیوں آکھے اللہ ہدایت دے، میں تے انجی سنیا سمجھ آئی اگلا ایڈا میں بھی کوئی نہیں پتا، ان بندیاں بجا لیا بجا جا ڈٹھائی تو کون ہونا ہے آکھن والا با اللہ ہدایت دے، بیچارہ تے میں نہیں آندا کیونکہ جڑا صحابہ پاک دا منکر ہوگی انہوں بیچارہ نہیں آکھنا چاہیے، کیونکہ جس لئے ہاتھ پہ جائے نا معافی نہیں دے رہے تو انہوں نے چھوڑو تو ایک گل ہوگی، چلو اسی ویکھنا ہے کہ اہل سنت و جماعت دا اس بارے قرآن اور سنت دے بارے اس بارے نظریہ کی ہے۔ تو سنگیو کلم الناس علی قدر عقولہم ایک اصول بیان دا، لوگاں نال گل انہاں دی سطح تے کری دیئے جے ساری عمر اے آندے ربیے بہار شے اللہ تو علاوہ ہی دین دینے تے جی آخر تے آکھی اللہ دین دے تو نہ حیران تے ہونا ہے، باقی ہونتے ہی سان کی آندہ رہے تو انہوں تا ٹور گیا، سچ بولن تے سچ پچین ایڈا سوکھا تو توان میں تے تربیت دے رہے ہیں با اللہ نہ چاہے تے نہ کسی نے پیر پتر دے سکتا ہے تو جس پہنا فتوہ لینا ہے لائے ان بندیاں دا بار ہی نہیں، دنیا دا کوئی پیر اس بندے نے پتر نہیں دے سکتا جنہوں اللہ نہ چاہتا ہوئے، اللہ چاہے تے پتر دے توجہ ہے، دنیا دا کوئی پیر کسی دا رزق نہیں روک سکتا تویزہ نال جی اللہ دینا ہو، میں تویز پائے نے تے آؤں دی میں جڑا ہے او میں ہوتی ہوں دی کنک تھوڑی ہونی ہے، خدا دا نہ ہے اللہ نہ بڑھو، ہاں اللہ ہوئی وہ بتائندہ تے گھٹائندہ ہے بندیاں دی انی اوقات ہی نہیں باؤ کسی دینا چاہتے اگو پیر تویز باق کئی بندے جاندے انہوں ساڑی کسی سو بننی میں کہتا ہوں میں نہ سمجھی وہ تین دینا چاہے اتر یا دی کیا کو بندہ کیڑا ہے جڑا آکھے میں نہیں دین دین بندیاں دی انی اوقات کی یہ شرک نہ کریا کرو، سنت نہیں ڈارا ہوں دا بھائی جدہ دل میں اس تو پہ میں نہیں نہ ہوں دا میں کوئی بندہ آکھ سی بھائی یہ نہیں سننا چاہیے تو میں کہڑا دوڑے تو پیسے مکا کے ہونا نہ دے بھائی نج نہ سنا یہ تو خطرے انہاں نون بھائی میری قوم میرے خلاف ہو گئی ہے جنہ 4-4 لاکھ پہنا ایک تقریر دا لینا ہے انہاں تے خطرہ ہے بھائی انہاں سے دے انہیں تے 1 گھنٹے دا 4 لاکھ تے گیا میں تے تسی چوانی بھی نہ پھدا ہو تو میں گھر ٹور جانا میں یہ تے خطرہ ہی کوئی نہیں میں تے گل کرنی ہے ڈنکے دی چوٹ تے جو اللہ اور قرآن نے فرما دی ان سن کے کسی دا آزمہ خراب ہوں ہے تو ہو جائے ساریاں دا ہوں ہے تو ساریاں دا ہو جائے میرا کام ہے تبلیغ سچی کرنی تو تقریر تے صدہ ہے نہ صدے کو نہیں صدہ تو نہ صدے کوئی مرید رہندہ ہے تو نہ روے مریداں تے میں مہربانی کیتی ہے جڑا انہوں نے مرید کر لیا ہے کسی بندے میرا مرید ہو کہ میرے تے شفقت کو نہیں فرمائی جڑا بیڑی اچبال ہے وہ دی مہربانی ہے یا بان آلے دی پر ایٹھا لے جائے سنت مسئلہ ہی نہیں ہے بالکل میں کوئی مسئلہ نہیں میری خوراک 24 گھنٹے بعد ایک روٹی ہے 24 گھنٹے بعد جب میں ایک روٹی کھانی ہے یا 1.5 کھا لاں دا ادھی سویرے تے ایک شامی تو جس میں نے پیدا کیتا ہے انہاں تے میں نے بھی دیندہ رہا میں تو آڈے روٹیاں تے نہیں بیٹھا میرا بچہ جڑا ہے محفل کرانا ایک شفقت بڑا ٹل آیا ہے میں دیسی مرغا رکھا ہے تو روٹی میرے کو کھاؤ میں کہ میں کو نہیں کھانی کیونکہ میں صرف راتی کھانی ہے میں سویر دی نہیں کھاندی تو مالک میں راتی کے نو جتھے ہویا ہوتے دے چھڑ سی پتر جی میں توڑے کو نہیں کھانا تو یہ نہیں با پسند نہیں لوڑ نہیں انہی کھاؤ جتنی بندے دے وجود نو ضرورت ہے تو انہی اس دین دے آرانا ہے وہ کسے تو ڈکھین دی لہذا بھائی سانتے اے تبلیغ دا کوئی فکر فاقہ نہیں کیا فیخ لیا ہے تُسی
بندے تبلیغ کرتے ہیں تو موڑوں دے تو ہٹتے ہیں. اسی کرتے پے ہاں دوبارہ دہرانا ہے تے ہٹنا نہیں. دوبارہ سن لو جڑا آندا ہے بس ساڈا رزق کسے بنیا ہے وہ بندہ گمراہ ہے. کوئی تویزہ نال تہاڈا رزق نہیں بن سکتا کیونکہ قرآن آندا ہے واللہ خیر الرازقین. رزق میں دینا. اللہ دا قرآن آندا ہے واللہ یبسط الرزق لمن یشاء. اللہ دا قرآن فرماندا ہے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین. اللہ فرماتا ہے رزق میں دینا. وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. حافظ ہو جڑی آیت نہ ہوئے میں اندہ صحابہ کوڑو بنائی. 4 قرآن دیا آیتاں پڑھی ہیں جنہاں وچ اللہ فرماتا ہے رزق میرے دل. تو جدو او دینا چاہے تو اے کسی دنیا دار بندے دی اوقات ہے با او آکھے با میں تین تویز پا چھڑیا ہوں تیرے حال نہیں آن دینا. میں تو سی یہ مسئلہ دس انج ہو سکتا ہے اللہ دینا چاہے اگو کوئی جا کے آکھے بھائی نہیں میں دینا بڑو بندہ اللہ نہ تو سی تکڑا مننی بیٹھے. اللہ کسی نے زندگی دینا چاہے تو کوئی بندہ مار سکتا ہے. بول دے نہیں بے اللہ کسی نے زندگی دینا چاہے تو بندہ مار سکتا ہے. اس دی وجہ کیے اللہ فرماتا ہے ربی الذی یحیی و یمیت. زندگی اور موت میرے ہاتھ ہے. کوئی بائی دلال تو ان مار نہیں سکتا جنہ چر میں زندہ رکھنا تے کوئی مائی دلال تو ان زندہ نہیں رکھ سکتا جدو اللہ مارنے دا ارادہ فرما. آیت نمبر 2 اللہ فرما دیں ما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا. میرے لکھے ویڑے تو پڑھا تو ان کوئی نہیں مار سکتا. تکڑے روے پاویں کو لکھ تویز پہ پائے تو پاویں کھڑے پہ ادو تسی مرنا ہے جدو تہاڈا وقت ہونا ہے. آیت نمبر 3 اللہ فرما دیں لا یستاخرون ساعتا ولا یستقدمون. ایک سا اوتا اٹھا نہیں ہو سکتا جدو مکنے نو ادو مرنا ہے. توجہ ہو گئی. اے مسئلے کلیر ہو گئے. هو اللہ الخالق البارئ المصور تبارک اللہ احسن الخالقین. میرا اللہ فرماتا ہے دنیا والو هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. میرا اللہ فرماتا ہے انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. پتر میں دینا کوئی مائی دلال میری دتی ہوئی اولاد نو راہ سٹاپ نہیں لا سکتا. اللہ دین دا ارادہ کرے تے اگو کوئی جادوگر جادو کر کے اٹھال نو نیور. ایسا ممکن نہیں. اگلی گل سنو جن اللہ عزت دے وے میرا اللہ کسے نو عزت دینی ہوئے ساری دنیا کٹھی ہو جائے بس ان ذلیل کر. یہ تسی مسلمان ہو تو اس گل تے یقین کر لو اللہ فرماتا ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ. بندیا عزت میرے ہاتھ وچ بندیا اس تے ہے ہی نا. بیدک الخیر اے ہو سکیا میرے ہاتھ وچ جیڑی ہے او دے ہاتھ وچ او بندہ او دی دتی لے کیویں سکدا. مینوں گلے دی سمجھ پڑی نہیں سمجھ میری گل دی سمجھ آئی کہ نہ. ہن خلاصہ ساری تقریر دا کر رہے ہیں جڑی پیچھے کی تھی. رزق دینا ہوئے اللہ تے کوئی روک نہیں سکتا. عزت دینی ہوئے اللہ تے کوئی ڈک نہیں سکتا. پتر دینا ہوئے اللہ تے کوئی ڈک نہیں سکتا. پاجی یاد کر لو اے میرے مالکاں دے فیصلے نے جنہوں اللہ امیر کرنا ہوئے ان کوئی غریب کر نہیں سکتا تے جنہوں اللہ ذلیل کرنا ہوئے ان کوئی عزت دے سکتا. مہربانی کرو کچھ گلاں اللہ دے ذمہ بھی رہن دے. ساریاں ہی ہیٹھاں لئی آوندے وہ تہاڈا رب ہے وہ تہاڈا خالق ہے وہ تہاڈا مالک ہے. پیدا تو ان کرن والا ہوئے تے ساڈے سنی اندر بہ کے کمدے رہندے نے. بس ہن سنیا میں ایک بندے نے آکھیا وہ بڑا ڈرے آتا میں بڑا پریشان ہاں. میں کہ کیڑی گل ہے اٹھ
میں کہ کیڑی گل ہے؟ تو اس آخیا ساڈے ہل جو جڑے قرآن ویچن والے نہیں آتے وہ کہ نہیں قرآن سپارے تے عقائدے تے کتاباں لکھیاں لکھیاں ویچن والا آیا تو وہ ساڈے بوئے گیا کے کھلوتا تو اس آخیا میں نظر ماری ہے دوان کسے کچھ کیتا ہے تے کسے اللہ والے کو جا کے اپنا کچھ کرا لو تو سنگے ہوئے سانتے جنی اندر نہیں ہوندی میں کہ چلو تین تے اسی جو کچھ ہے وہ ہٹا لینے ہیں بندے دا ذہن بھی مطمئن کرنا ہوگا انج مہینے 10 بجے ان دے وچ ایڈی قابلیت ہوئے با نظر مار کے ویکھ لیندا ہے ایس گھر کو جو ہے تے ان گلیاں سپارے ویچ کے روٹی کمائن دی کیڑی لوڑ ہے گھر ہی بیٹھا رہندا نہیں سمجھ آئی گل اس نہ تالیاں کاپیاں ویچ کے روٹی کمانی آئی جو ان دے وچ کچھ اللہ شعور پایا ہوندا ایو جہاں 2 نمبرہ صرف لسی دے 2 گلاس پینے ہوں دن بھائی وال پیا چھڑ سن انہاں نے کری پیرا انہاں دیں کچھ بوئیں کاٹ چھڑ ادوان کسے کاٹ چھڑی کر چھڑے ہے کوئی بڑے ڈاٹے سائے نے باون دے تو بندہ پوچھے انی دیا یہ تینوں سائے کی تو دیس گئن جڑے سان نہیں دیسے انہوں تے سمجھ نہیں ہو دی یہ نہ بندیاں دی بھئی بندیاں نو آکے دس ایو جے بندے لب جانتے انہاں اندر کر لیا کر پھاد کے نا ڈول اندر کر لیا تے انجدہ نہیں مارنا نتیجہ ڈیوس نتیجے آڑا مار نہیں کرنی ڈول اندر کر کے کنڈی دے کے تو جڑے اندر کوڑ سپارے شپارے ہوں وہ ایک سائیڈ تے رکھ کے نا تے کسی بندے نہ کنا بیدی دوڑی اگوں پھاد تو انجٹان پتا ہوں جی میں مجھین مار دے ہو نا ایک بندہ دھونی اگے کرے تو پیچھو 4 مار کے خیال ہے ہون اگلے گھر مڑ جا کے دسی بتو آڈے التویز کوئی گل رہ گئی ہے یعنی سانو نہیں بندے دس دن آکے باج پڑھے اللہ ہو گئے وہ آکے کنجر گھر ٹور جان دیں تو وقت پیچھے پیران پہ آؤں دے مون مرید جو ہے تو آڈے تے انہاں تو پاک کرو نا وسیع نیلہ ہون اسی جادت ہو جائیے کیڑے پاس تو بیٹا جی دین دے نال اٹیچ نہ ہون دی وجہ تھی اور دین نال تعلق نہ ہون دی وجہ تو ہی ہو جائے شک پون دے اپنی گل دی وضاحت دے سوائے میں نہیں جانا جس گھر وے چلا دا قرآن پڑھی وے ہن قرآن آندا ہے جتھے قرآن پڑھی وے اوتھے برکت ہوندی ہے تے شفاواں ہوندی ہیں بیماریاں اوتھوں نس جاندی ہیں قرآن آندا ہے جتھے آخری 2 سورتاں پڑھین اوتھے جادو نہیں رہندا ہن میں دس میں ایدی مننا یا تینوں آکھاں بغیر قرآن پڑھیا کر میرے عزیزوں میرے سنگیوں میرا اللہ قرآن فرماتا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرماندہ ہے قرآن گھر پڑھیا کر اے جتنیاں تیرے گھر آگ خون دے چھینٹے پہ گئے تے فلاں اے ساریاں چیزاں قرآن دی تلاوت نہ بھاج جان نس جان گیاں تین کوئی ڈر نہیں کوئی تین غم نہیں ہے میرے پیارے بندے حضور سرکار دے دین دا سچا غلام تے بان گھارے چھ مسلح تے دا مسلح بچھاؤ اور گھر وچ قرآن کھولو ایک بندہ گیا اس دکاندار کو اتر لئی اس آکھا میں چنگی نہیں پیسے مرضی دے لے اس دکاندار ساریاں تو اچھی اود کٹ دی تو اس آکھا لے پایا ان توڑیاں نال مل دی آتے لے جا بڑی ودی وہ کوئی تیڑیاں بعد ملیا تو اس آکھا یارو دی خوشبو آؤں دی کوئی نہیں جڑی تو میں دیتی ہے اس آکھا کہ میں یہ ہو نہیں سکتا وہ سکھیا میں نے بکھا اس لیاندی تو ڈبی کی میں اس دیتی ہے وہ میں ہی آئی وہ تے اس سکھیا کھول لی ہے وہ سکھیا نہیں کھول لی نہیں مر تو کھول لندہ دس یا وہ سکھیا بھائیاں ان کھول تاکہ دی خوشبو آوے قرآن شفا نڑ بھریا ہوئے بھائیاں انہوں تو بند کر کے گھر رکھیا ہے تیرے گھر خوشبو کی میں آوے ان کھول توجہ ہے کہ نہیں سن چھڑا دیو ایک بوڑھے نے
آپ تمیز ہاتھ رکھ کے آپ کج دیں لایا نکل گئے ہو جائے جہل بندے آدھے ساڈے بھی موڈے تو باہر لتھا کھڑا ہے کٹے اللہ آج وہ آدھے مجھے نکلے نا تو باہر ہولا ہو گیا بھائی خدا دے بنے جہالت صرف اور اس جہالت کے خلاف شدت نال تبلیغ دی ضرورت ہے ہولی والی تبلیغ ہوں نہیں کم ہوگی ہولی ہولی تبلیغ کریے نا ہولی ہولی والی نہیں ہونی نہ تھوڑا جہا ڈاڈا کام کرنا پونا تا نہیں اس گل کا کوئی نہیں فکر بندیاں گالاں کرنیاں نے تو وہ آخسن دے بھائی بھابی ہو گیا تو فلانا ہو گیا سنیا نے پتا ہے بھائی بھابی نہیں ہوں میں بھابیاں جو نہیں مننا بھائی بھابی ہویا ہے توبہ کرو ان پر ہی ران دو گلے نہیں سمجھ آئی کہ نہیں آئی بھابیاں ہاتھ جوڑ جانے انہوں نے آخنا بھائی یہ بندہ ساڈے حال نہ آئے ساری جماعت بھی خراب کر کیونکہ ایسا تو جتنے جانا ہے ایسا تبلیغ حق نہیں کرنی تو سنی چونکہ میری قوم ہے میں اپنی قوم نو تبلیغ کرنی ہے اور انج ہی کرنی ہے تو یہ تمہیں سمجھانا ہے میں کہ تسی یہ چھڑ دیو کم بدتمیز پا کے کوئی ساڈے تے حملہ کر سکتا ہے تو ساڈے نال فلان ہو گیا تو کچھ بھی نہیں پیراں تے باہر پاؤ میں نیٹ تے نہیں آکھیا میں نیٹ تے اعلان کیتا ہے میں کوئی ساڈے کسی ایک مرید نو بہنے اون پاؤ سنیا ہونا تسی پورے پاکستان جو گیا کسی میں تے نہیں فون کیتا میں پینا ہے تمیز نہ آوے اس پینا ہے تے اساں بھی تے اگوں کچھ پینا ہے آوے تے ساڈے سامنے بیٹھ کے تے میں اور دوجے نہیں جانا مولوی لیاقت نو کمزور جہا بندہ ہے نہیں پاواں آج تے جڑا پیونا ہی وہ پیوا جڑا گل پینا ہی وہ پا تے اسی وینے نوں ہوندا کی کملے ہو گئے اسی رسول اللہ دا کلمہ پڑھیے اللہ تعالیٰ دی توحید دا اقرار کریے حضور دی رسالت نو منیے آل رسول نال محبت کریے صحابہ دا احترام کردے ہوئیے اولیاء اللہ نال محبت کردے ہوئیے کہ اللہ شیطان والے نہ آکھنا ہے انہاں تے مسلط ہو جاؤ نہ حکومت میرے رب دیے کی ہو جائے دو نمبر جادوگراں دی حکومت نہیں اس دنیا اتنے میرے رب دی حکومت ہے وللہ میراث السماوات والارض سبحان اللہ انہاں دے کاروبار دی ترویج و اشاعت نہ کریا کرو کہ نہ انہاں دے کاروبار ترقی دا موجب بنیا کرو اپنے گھراں وچ بیٹھ جاؤ قرآن پڑھو تے نماز پڑھو ہر ڈیرے تے نال چھوٹی جی مسجد بناؤ جڑے ڈیرے والے وہ ڈیریاں تے بناؤ جڑے پنڈاں والے وہ پنڈاں وچ بناؤ تے مسجداں آباد کرو انہاں وچ قرآن پڑھو اوتھے تسی سجدے کرو اللہ دے فضل نال اللہ دی رحمت تواڈے تے نازل ہو گل ہی کوئی نہیں مسئلہ ہی کوئی نہیں پریشان ہو جاندے ہو فقیر بندہ ہے ناچیز اپنی زندگی دے تجربات تو بعد تواڈے نال گل شیئر کر کچھ بھی نہیں دنیا میرے رب دی طاقت او دے نالوں زیادہ ہے حضرت عمر پاک دا دور جڑیاں مائیاں بیٹھیاں نا گھر گلاں پیاں سندیاں نے انہاں نے سمجھایا کرو بترائے کلمے پکاؤ 6 تو نہیں آکھے ڈر نہ جان ترائے تے پکاؤ ترائے کلمے پکاؤ قرآن پڑھو نماز پڑھیا کرو اپنے گھراں وچ بی بی گھراں تو باہر نکل کے نہ جایا کرو الٹیاں منتا نہ منیاں کرو بیبیاں میری گل دھیان نال سنن جڑیاں مائیاں گھر بیٹھیاں فقیر مسئلہ پیش کرتا ہے کیا عورتاں جمعہ پڑھن جاندیاں تسی تے بولو یہ جڑے نہیں بولتے پہ انہوں نے پتہ ہے بجاندے اسی بھی کوئی نہیں بڑا سکیاں
انہوں نے ہوں شک پی گیا بھائی یہ آتا ہے بیبیاں جمعہ پڑھن جاندیاں تے اسی جو اج تائیں پیر نہیں دھریا ہن اسی کیوں کی ہیں پاجی تہن شک دے تے کڈ چھڈو مرداں جانا چاہیے بیبیاں مسیتے نہیں جانا چاہیے کیونکہ دین عورت نو مسجد جان تو منع کر دیتا ہے کہ نہ جان عورتاں جمعے تے نہ جان جنازے تے جاندیاں نا عورتاں اوے اللہ سونے دی حکمت تے غور کرو اے عورت ایک بھی اللہ نے نبی نہیں بنائی 1.25 لاکھ نبی بنائے تو مرد بنائے کیونکہ مرد نے اور نبی نے تبلیغ کرنی ہوں ہے بندیاں نو تے تبلیغ واسطے گھروں باہر نکلنا ہوں اس واسطے اللہ عورت نو گھر رکھیا ہے انہاں نبوت نہیں دیتی باہر نکلن دا کام مرداں دے ذمہ اللہ مرد نبی بنائے یہ جڑیاں ہر جگہ تے آندیاں برابر حصہ لینا ہے اللہ کے بھی پیش ہون گیا نا بس ساڈے وچ کیوں نو نبی بنایا سنو اے پیاریو کسے عورت نو اذان پڑھن دی اجازت شریعت وچ ہے تو اے دی وجہ دا پتہ جی میں کیوں اجازت نہیں کام جو ثواب والا ہے اس واسطے کہ عورت دی آواز دا بھی پردہ ہے او دی آواز بھی کوئی بندہ نہ سنے تو پھر عورتاں کی میں اجازت ہو سکتی ہے وہ گھروں نکل جان دا دیاڑے پیدل ٹردیاں رہن تے بندے آندے نے جی مڑ ہن منت من بیٹھی آئیاں تے جانا ہی نہیں وہ منت جو من بیٹھی آئی بی بی جیسی تو دی جگہ تے مرد ٹر جائے تے زیادہ چنگا نہیں ویکھو نا پیران منت دیتی آئی میں نے منت منیاں نے بدوان کٹی دیا تے جب ماج دے ہون تو میں بڑا راضی نہیں ہونا بڑے کرماڑے مرید نے کٹی دی منت منیاں نے تو ماج دے گئے بی بی جی منت منی میں جیسا تو مرد آکھے گا تو گھر رہو تو میں جانا وہ ساڑھے پیڑے ایک بندہ آتے ہونا ان دی بیوی ہر سال میلے تے جاندی ہے میں انہوں نے کہا تو کیوں نہیں جاندہ بی بی نے کیوں گلنا ہے وہ سکھے جی دل تا میرا بھی کرتا ہے میں جاواں پر اجے میلے ہی چودہ دیاڑے رہن دے ان دن تو کپڑے اس طریقہ کرن لگ پوندی ہے میں تو اکھیندے ہی نہیں میں بھی جانا گلے دی سمجھ آئیے کوئی کچھ مرد اجے بھی نہیں ہو شدیا تو اکھیندہ بھی نہیں تو کی لین جانا ہے اتھے روز تین منت آئی ہوندی ہے اتھے بہ جا کسے عورت نو گھر تو بار منت منن دی شریعت عورت اجازت ہی حج تو علاوہ اور عمرے تو علاوہ عورت باہر نہ جا سکتی شریعت اجازت دین دی ہے عورت اگر دوائی واسطے بیماری واسطے ڈاکٹر حکیم کسی دم والے کو پھوک مرین کو ذہنی طور سے جانا ہوئے تو جا رہی ورنہ عورتان گھر رہنا قبران تے منتا مان کے جانا عورتان جائز اللہ دے دین وچ خاص منائے لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم زوارات القبور جڑیاں بیبیاں گھروں نس نس جاندیاں انہاں دے اوتے اللہ دے رسول نے لعنت فرمائی مگر انہاں دسو تے آندیاں کھلو جاؤ تسی کون ہوندے ہو سارا منع کرنا سوال پیدا ہوندا ہے انہاں پیراں نے اس مسئلے دا کوئی نہیں پتہ جنہاں دیاں قبراں تے جاندیاں یہ سوال پیدا ہوندا کہ نہیں وہ نہیں آندے کیونکہ ان کاروبار خراب بیبیاں نہ جانتے رونق بن دی رونق ہی نہیں بن یہ جاندیاں جتھے کرمالیاں اتھے رونق بن جاندی کچھ انہاں دے نال تے کچھ انہاں نوں ویکھن والے اوئی بھائی مڑ میں وچ لکاواں کیوں کچھ انہاں دے نال والے تے کچھ انہاں نوں ویکھن والے وہ سارے اکٹھے ہو جاندے اللہ واہ ٹھٹ بنیا ہی ثواب بھی آ تے سواد بھی آ توجہ ہو گئی تہاڈی او میں دے اوتے قرآن پڑھا متے کوئی آکھے کوڑو گل گھڑی رے نا عزیزہ نے منع یہ اللہ دا قرآن سنیے میرا اللہ فرماتا ہے وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا
خبیرا۔ مالک آندے نے بی بی اپنے گھر رہ کے اللہ دا قرآن پڑھیا کرے، وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ، گھراں وچ قرآن دی تلاوت دا آرڈر آ بیبیاں گھراں وچ قرآن پڑھا کرن۔ جیڑے بیلی گھر گالے نہیں دس سکدے او موبائل ہی دے تو برا کے گھر تقریر لا کے آپ باہر نکل جاویا کرن۔ یہ انہاں آکھیا بھائی عقیل آیا آئی تے آکھیا میں تے نہیں آندہ مولوی آندے ہی توجہ نہیں کیتی ای دے کڑو برا لیا جی توجہ ہے کہ نا بھائی۔ حضرت عمر دا دور، سبحان اللہ، حضرت عمر پاک دے دور مصر فتح ہویا، مطلب مصر فتح کرنے والے حضرت عمر بن العاص، انہوں نے مصر فتح کیتا تے عمر پاک دی بارگاہ وچ خط لکھیا کہ جڑے جی مصر دے بندے نا اے نیل دریا ہر سال لے جاندے، اے ایک کڑی دے اتے سونا چاندی چڑھا کے تے ان دا بناؤ سنگار دلہن بنا کے ان سدے نے نیل کی دلہن، اے ان دا نیل دریاوے سٹ دے روز کڑی نو تے اتے ہدیہ دین دین تے ہون حکم کیے اے آندے نے جے نہ چلے نیل تے ساڑھے علاقے وچ قید پہ جائیں اسی کی کری۔ حضرت عمر پاک نے فرمایا اے عمر بن العاص اسلام انہا رسمانو مٹھان آیا ہے، رکا لکھیا، فرمایا میرا رکا دریان دے دیں، اے دریا اگر تو اپنی مرضی نال چلنا ہے تے تیرے پانی دی ضرورت کوئی نہیں، تے جے رب دی مرضی نال چلنا ہے تے اللہ دا بندہ عمر اپنے رب کے دعا کرے گا او تینوں جاری کر دے وے، چڑھاوے ہونا سا کوئی نہیں چڑھانے۔ توجہ کی تھی کہ نا میرے سنگیوں میرے علیوں، یہی گل جڑی اقبال کی دیئے دونی من کی ٹھوکر سے سارا او دریا سمٹ کر پہاڑوں کی ہیبت سے رائی، الہی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی۔ جنہ دے رکے نالا جے تائیں دوبارہ نیل اٹھا نہیں گیا، اے چڑھاوے آئیو جیاں رسمہ حضور دے دین وچ کوئی نہیں، دین دا کام کرن دا شوق پیدا کرو، تبلیغ دین سنو، تبلیغ دین کرو میری جان۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے صحابی دا رکا گیا ہے، 1400 سال ہو گئے، اجے دوبارہ دریا نیواں نہیں ہویا، عمر دے حکم نال اجے پورا چلدا پیا ہے۔ انہاں دے بارے اللہ دا قرآن فرمادا ہے اے او میرے ولی نے، اے او میرے بندے نے، وقال الذي ارادہ علم من الكتاب انا اتيك به قبل ان يرتد اليك طرفك۔ اے اللہ والے نے اللہ انہاں کرامتاں عطا کیتیاں ہوندیاں نے، اے دعا منگن تے اللہ منظور فرما لیندا ہے، اللہ والے جو ہوندے۔ توجہ ہے کہ نا پیارے دوستو، پیارے عزیزو،
اے اللہ دے محبوب بندے نے، اللہ انہاں دیاں دعاواں رد نہیں کردا۔ اپنے گھراں وچ حضور دے دین دی تبلیغ پڑھاؤ، اپنے گھراں وچ اللہ دے دین دی تبلیغ لے جاؤ، اپنے گھر دیاں خواتین نو دین سمجھاؤ۔ میں دوہری داد دینا انہاں بچیاں، انہاں دو محفلاں کرائیاں نے، ایک بندیاں واسطے ایک گھر خواتین واسطے، اللہ انہاں ڈبل اجر دینا، کیونکہ بندیاں نالوں زیادہ تبلیغ دی ضرورت ہے عورتاں نوں۔ بندیاں دے واس کیڑی ہے جڑی انہاں عمل کرنی، تسی تے آپ جو ہوندا تو ساڈا مرید سی تو جھنڈا لا کے اور میں آخیا تو سننی آئے تو یہ کی کیتی ہو سکتی، میں اجے بھی ہوئی ہاں مرید نہیں جڑی تواڈی لائی ہے وہ اسے لا دیتا۔ میں کہہ تو اڑیا کیوں جی موڑ ہوں میں کی کرا، میں ادلی بھی مجبوری ہے تواڈی بھی۔ پیر دو ہو گئے، وہ ادھے بھی مرید ہو گیا ایسی ہوتے ادھے بھی ہو گئے، جدو پیر دو ہو جان مڑ مجبوریاں بعد میں نہیں سمجھ آئی کر۔ عزیزان من اگر میں پوری گل تول کے کراں، جڑا دین میرے نبی دسیا او دین صرف کتاباں وچ، جڑا تسی لئی پھر دے ہوئے کوئی ہور دین ہے۔ جڑا دین قرآن اور سنت وچ او دین ہو رہا، جڑا ہون بندیاں بنا لیا اے دین بھائی جی ہو رہے، اے وہ نہیں جڑا محمد سونا لے کے آئے۔ تو سنویاں چیزاں انیاں گھڑ کے وچ پا چھڑیاں با ہون وچوں نکھیڑا کرن تے بھی بڑا ٹائم لگ جانا، لگ پیا مڑ پین کرنا پاؤنا ہے پر ٹائم لگ سی انج کر کے چھڑا مایوس نہیں میں با ہون دس ہویاتی نہ مننا ہی کوئی نہیں نہ من سن۔ اللہ دے فضل نال جیڑی گال کانوے جو پہ جائے وہ اپنا اثر رکھ دیئے جو نکلی اندروں ہوئے تھے، جیڑی ایتھو نکلے وہ ایتھے ٹھاک لگ دی، جیڑی منہ چو نکلے وہ صرف کرنا تک جان دی، جیڑی دلوں نکلے وہ دل وچ جان دی۔ بھائی صاحب جیڑا دین رسول اللہ لے آندہ نا تے صحابہ اور اہل بیت نو دیتا، وہ دین اسی چھاڑ کے نمیاں گلنا بالیاں رڑا لیں، تو ضرورت ہے کہ تسی وہ دین سمجھن دی کوشش فرماؤ جیڑا سونے نبی سرکار رہا۔ ان جے میں تو ان سمجھاواں تو ایک گل کرنا، حضرت عمر پاک نے، حضرت ابو بکر پاک، حضرت عمر پاک یہ بیٹھے نے تو جنہ حضور دے زمانے چ بندیاں کلمہ پڑھ لیا نا قبیلیاں، انہاں حضور دے وصال تو بعد آکھیا بدوجا اسلام صحیح ہے پر ساتھو زکاة نہیں دپدی، زکاة نہیں دپدی۔ حضرت ابو بکر فرمایا فوجاں کٹھیاں کرو، تلواراں لو، گھوڑے لو، اساں انہاں نہ لڑنا جڑے زکاة نہیں دیں دے۔ انہاں بندیاں نوں پتہ لگا با انج انج او مسلمان ساڈے نال لڑو بنے، وہ بندے آ گئے تے حضور دے وصال نو یہ تھوڑے جے دیہاڑے لگے وہ حضرت عمر نو ملے، با تو خلیفہ المسلمین ابو بکر اگے گل کر با سی دوجا سارا دین جو منی بیٹھے وہ ایک چھڑ دے وے۔ تے حضرت عمر نے گل حضرت ابو بکر نال کیتی تو مسجد وچ بیٹھے تے آپ نے فرمایا یا عمر انت جبار فی الجاہلیہ و خوار فی الاسلام، عمر تو جس لے کلمہ نہ پڑھیا اس لے بڑا تکڑا ہے، انہیں ایڈا کمزور کیوں ہو گیا؟ جس ایک رسی نہ دیتی جڑا حضور دے دورے دیندہ سی زکاة، ابو بکر او دینا لڑے گا۔ ابو بکر تلواراں لے لیاں گھوڑیاں تے بہ گئے جڑے جڑے زکاة نہ دیندے انہاں کول تلواراں لے کے ٹر گئے بھئی باہر نکلو اساں تواڈے نال لڑنا ہے۔ ہن سوال کرنا بجے ہن ابو بکر ہوندے تے پاکستان وچ بچنا کنے آ جنہاں نال انہاں نہ لڑنا؟ کیونکہ زکاة دین والے تے آٹے وچ لون برابر وی نہیں، باڑے وہ نے جڑے آندے مڑ آکو چوانی دے ہی چھڈی دی ابو دین تے آندا پوری گن کے دے، جڑا زکاة دا منکر او دے نال لڑو۔ رسول اللہ فرماتے ہیں ہن میں تو ان پہ تعارف کرانا چاہتے جملے وچ باصل دین کیا جڑا زکاة نہ دے او دے نال حکومت جنگ کرے، حکومت او دے نال جنگ کرے۔ نواز شریف صاحب نو گھوڑے تے بانا چاہیے یا ٹینک تے بہ جان یا کسی گڈی تے بہ جان تے ساڈے نال آ کے لڑن، بس زکاة دیو
تے اگو ہولی جا سی آپ بھی دیکھنا حضور تو سی دین دے ہو، یعنی آوے دعویٰ خراب ہے۔ رسول اللہ فرما دینے، میرے نبی فرما دینے، اگر میرا اللہ میں نو اجازت دے وے، اجازت دے وے، جیڑے لوگ نماز نہیں پڑھ دے بانگ سن کے میں انہوں نے گھر نو آگ لا دے وہاں۔ نبی فرما دین بجڑے بانگ سن کے نماز نہیں پڑھ دے، اگر اللہ اجازت دے وے تو میں انہوں نے گھر نو آگ لا دیا۔ داسا کتنے گھر بچ سن پیشاں، تو دین کی آتے ایسی کی بڑائی کی؟ جس بندے کو پیسے ہوں اور وہ حاج نہ کرے تو نبی پاک فرما دے وہ عیسائی مرے یا یہودی مرے، میں نے اس بندے نال کوئی غرض نہیں، یہ نبی فرما رہے۔ تو ساڑھے کو کتنے بندے جنہ کو پیسے ہوں نہ تو آندھن ٹریکٹر وڈا لینا ہے، وڈا لیا انہیں دے دن تھریشر لینی ہے، تھریشر انہیں دے دن کمپین لینی ہے، مکہ مدینے علمو نہیں ہونا، دنیا داری علموڑ بجنا ہے، اور ظالمہ تیرے اتے آج فرض ہو گئی ہے، او کار تیرے تو مالکاں پوچھنا ہے میں کیوں نوں کی زندگی ایک باری حج کرنا جدو پیسے کوڑ فرض ہے۔ 10 لاکھ نال حج ہوندی ہے، کیڑا بندہ جاٹے دو ایک ماچا بیچ کے وال ہوئے تو 10 لاکھ دی وک جاندی، چلو دو چا بیچ تے تواڈے کول 100 ماچے تے تسی حج دے نیڑے کدی نہ ہو گئے۔ تو دین تے آ حضور فرماندے نے باویں یہودی ہو کے مرے تے باویں نصرانی ہو کے مرے، مینوں دی پرواہ نہیں، تسی پیچھے بندے بچے کتنے؟ تاں میں آکھیا سونیا جڑا دین رسول اللہ لیاندا آؤ ہو رہے، جڑا تسی بڑے پھر دے ہو نا، میں نہیں پتا تو آڈے نال کی ہونا ہے، پتے تو مراد ہے با تھوڑا جا ہے صحیح پر اجے اتنا بلیندہ نہیں پیا با تسی لڑنا پو۔ عزیزان من میں نہیں آکھاں گا دین نبی دا وانگ غریباں تے در در دھکے کھاوے کتھوں لیاوا حسین نبی دا تے جیڑا موڑ لیا یزید اتنا کو دین بدلن لگا تے حسین میدان چاہ گیا ہے بس ساڑھے ہوں دیاں تو دین اچ وعدہ گھاٹا کریں ہوں اسی سارے سیداں تو اڈے نہ راڑ مل کے کھاندے پیندے رہنے تو سارا ہی بدل چھڑیا ہے تے اسی کدی بولے ہی وہ بھی تے سید آئے نا جنہ حکومت کے خلاف کھڑے ہو گیا ہے بتوسا تو دین بدلے تے اساں تیرے نہ لڑنا ہے وہ سارے سید شہید کر دیتے پر سیدہ ہی آکھیا بس آن دیا رہنا ہے تو غلط پیا کرنا ہے ہون ساڑھے سامنے تسی سارے غلط پہ کر دے ہوتے اسی مڑ بھی تو اڈے کلو نظرانے بھی لینے ہیں ہدیے بھی لینے ہیں ہاتھ بھی چمینے ہیں اسی تو اڈے نہ رڑے بتنے خدا دا نہ ہے آپ بھی سدھے ہو جاؤ تے سانمی ہون دیو میں انتیش آکھے بڑا فرشتے آکھنا ہے مریدان قابو کرو تے نال پیران بھی لئیا وہ سمجھ آئی کوئی میں تو ان تبلیغ پیا کرنا یہ میری تبلیغ تے اب اثر نہ ہویا تو سا منی نہ کچھ بندیاں چلو کچھ تے منو تو میں بھی آکھاں گا نا بھئی اللہ سارے نہیں پر کچھ میرے آکھے لگے میں بالکل گھر بہ جانا تو میں آکھنا نہ میں کسی دا پیر دے نہ میرا کو مرید پرا سیٹ تے بھائی کیڑی لوڑ ہے اوس بیڑی اچ مان دی جائیں ڈوبنا ہے پریز بہتر نہیں ہے جڑے بندے تو آنان دینا بہت سوری دیا کلمہ پاڑا تے پرا جنت سدھیا مولویاں دے آکھے نالا ہرلا کوڑا ہے ہرلا جھوٹا بندہ ہے حیرت بھائی جنہ سیدان دے اسی غلام کربلا والے شاہ جی پائیا انہاں تے پورا تن زخمی کروایا ہے مڑ سجدے وی سر دھریا ہے سارا تن تو جدا ہویا ہے سید نیزے تے قرآن سنایا ہے بولے سنایا ہے کہ نہیں سنایا ہون تو اڈیاں پیران قرآن کوئی نہیں آؤں جڑے تساں پیر بنائے لیں میں تو نے گل سنے نا
ਮੁੜ ਲੜਦੇ ਨੇ ਸਾਡੇ ਨਾਲ, ਉਹ ਪੀਰ ਸਾਡੇ ਨਾਲ ਲੜਦੇ ਨੇ, ਤੂੰ ਇਹ ਤਕਰੀਰ ਕਿਉਂ ਕਰਨਾ? ਮੈਂ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਨਾ, ਜਦੋਂ ਤੁਹਾਨੂੰ ਮੁਰੀਦ ਹੋਣ ਤੇ ਦਿਲ ਕਾਰੀ ਪਵੇ ਤੇ ਕੁਰਾਨ ਲੈ ਲਿਆ ਕਰੋ ਨਾਲ, ਤੇ ਨਾਲ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲੈ ਲਿਆ। ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਆਵੇ ਜੀ ਚੱਲਣਾ ਅੱਜ ਪੀਰਾਂ ਕੋਲ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਲੈ ਚੱਲਦੇ ਨਾਲ। ਤੇ ਪੀਰਾਂ ਨੇ ਨਹੀਂ ਆਖਣਾ ਬਸ ਹੀ ਤੁਹਾਡਾ ਇਮਤਿਹਾਨ ਲੈਣਾ ਹੈ, ਹੂੰ ਹੀ ਤੇ ਮਾਰਨਗੇ ਨਾ। तुसा कुरान खोल के अगे रखना है, बहाजूर मैं नाले मुरीद होना है जी, ते नजराना भी कोल है जरा देना है, ते सरकार इंदे उत्ते एक वर्का तुसी चा पढ़ो ना जी, ते मुड़ मैं घर बरकत आस्ते पढ़दा रस। समझ आ गई ना? पीरा एक बारी कुरान लू वेखना है, मुड़ ना उंदे लू वेखना है, हुण मैं करा की आउंदा मैनूं कोई नहीं। जे मैं पढ़ा भी तो कारी नाल उस इन्हें डोल दस छड़ना है, बस साहब हो रहा एक लैन चार गलतियां कर छड़ी नहीं आउंदा कुरान। कभी सुनिया है अपने पीरां दी तिलावत? जिन्हें जिन्हें तुसीं पीर बनाया है उन्हां दी कभी तिलावत कुरान सुनी है? वो जो वाशरूम भी जान तो वीडियो बना के चाड़ी दे, एक तिलावत दी भी चाड़ो, नहीं समझ आई गल। साडे पीर कुरान की तिलावत फरमा रहे, मैं अज तक जिंदगी किसी पीर की तिलावत की नहीं आवाज सुनी। उन्हां दी सुनीए जेड़े किसी दरस से चार दे रहे आए, ते जे अगे फस बैठे हो तो महफल जो रख दे, ते पीरां दी तिलावत रखा कर, जेरे सदारत वाह तिलावत। पीर तुहाडे जलसे जा जान तो मैं जिम्मेदार। उन्हें आखना है जालम साडे पेपर लेंदे जो उत्थे। तवज्जो है कि ना? अजीज़ान मन मेरे संगी अल्लाह दा दीन है, पीर उन बनाओ जिदे कोल दीन दा इल्म मौजूद है। यही वजह सुनिया नूं हर कोई अपने नाल ला के ले जांदा है, भावें साहबा दा मुनकर होवे, भावें आले रसूल दा मुनकर होवे, जिदा दिल करे वो सुनिया नूं नाल रला लैंदा है। ने सुनिया का सिर साई कोई नहीं, क्योंकि सुनिया दे पीर बे अमल ते बे इल्म हो गए ने। अजीजा ने दी वकार मेरे अगे रब तो अज इकबाल आया खलोता है, तो इकबाल की समझ आउंदी है? एवं वर्का इकबाल वाला खुला खड़ा है, समझ आउंदी है? हालां मैं पीछे तर्जमे की भी कोशिश करता, दुआ करना कोई बाबे का शेर दूजी किसी पंजाबी वाले का भी विच दिमाग दे आवे। बाबे आंदे ने यही शेख हरम है जो चुरा कर बेच खाता है। जदों हुण पीरां कोल जाओ ना, पैरां चुप्पी शां बह के आख्या जी एक भाभी जिहा बंदा तो पुछदा वा आ जिहड़ा कबरां ते गल्लां लैंदे हो कित्थे लिखिआ है? सन जी ओह बाण नहीं देंदा, कहंदा है जिहड़ा कबर ते की लाया है ये कित्थे लिखिआ जी, उहन की आखना? मुड़ वेखिआ तुहाडे नाल हुंदा की लिखिआ होवेगा ते दसेगा ना। ये कारोबार है, ये बिजनेस है जिहड़ा कबरां ते हुंदा है। दाता साहब दे मज़ार ते जाओ 20 गल्ले लगे ने, एक लैन बंदा सोची पै जांदा है है दाता ते गल्ले 20 ने, दाता ते उन सदन जिहड़ा देण वाला है, ते इस 20 गल्ले लाए ने बाबे साडे कोल लैणे। सजना दाता साहब कोई ना आख्या गल्ले लाओ, कशफुल माजूब पढ़ लो, दाता साहब दा की अकीदा सी। दाता साहब नूं तुहाडियां पैसिਆਂ ਦੀ लोड़ नहीं, कुरान पढ़िया करो। दादा साहब के मज़ार ते जाओ तो कुरान पढ़िया करो, उन्होंने वसीले नाल अल्लाह को मंगया करो, अल्लाह तुहानू अता फरमाए। जिन्हें दुब लग गई सज्जन इदे आ जान ते जे बैठे हो तो मुड़ ठीक, चलो मेरे बच्चों की जिवें मर्जी। असी बाबियां दे कायल हां, मगर इकबाल आंदे ने यही शेख हरम है जो चुरा कर बेच खाता है। गली में बो जरो दल के सुलैमा चादरे दारा। कोई
زہرا پاک دا نام لے کے دکان چلا رہا ہے، کوئی کسی ولی دی کرامت بیان کر کے ولیاں دیاں کرامتاں بیان کرسن دے فلانے ولی آنج کر دیتا فلانے اساں کونج کرنا کرامت مطلوب کیوں ہے سا ولیاں دی سیرت بیان کرو کہ انہاں نمازاں کیویں پڑھیاں، انہاں روزے کیویں رکھے، او طہارت کیویں رکھدے سن، انہاں دا زہد کی سی، انہاں دا تقوی کی سی، او نماز کیویں پڑھدے ہیں، او نہیں کرنی او دے جانے کرامت بیان کرو، کرامت بیان کرو۔ میں تو تبلیغ واسطے اللہ گواہ دس رہا، اگر میرا کوئی مرید اتھے جمعہ اتوار نو بہ جائے نا تے صرف ایک اتوار دیاں کرامتاں لکھے جڑیاں اتھے بندے آؤں دن باہ مٹھائی دا ڈبا لے لو، ساڑھے المنڈا ہو پہ ساڑھی مائی سو پہ ساڑھی بکری دو لے، اے صرف ایک اتوار دیاں لکھے تے یوٹیوب بری دے، لیکن میں سختی نالا کہہ دی کوئی ضرورت اگے رش نہیں مکتا تو اتھے بندے ہٹھانے کی میں کرامتاں دا کی مطلب ہے؟ میں عقیدہ جڑا بیان کرنا وہ دے اتے آؤ، جو میں دین بیان کرنا وہ دے اتے آؤ، میں خاک بھی نہیں، بالکل میں کوئی شے نہیں، میری گل ہی کوئی نہیں، میری اوقات ہی کوئی نہیں، گل اللہ دے دین دی ہے، وہ دی تبلیغ کرنے ہیں تاں راضی ہوتا ہے۔ کرامت ہی کڑی پیارے سنگیو، پیارے عزیزو، اصل چیز اللہ دے دین دی تبلیغ ہے، وہ دے اتے عمل کرو تو ان من لو رب دا نام۔ میرے نبی پاک سرکار مکہ فتح فرمایا اور تاں کیا سرکار اسا مرید ہونا ہے، اور تاں کیا سی سرکار بیعت ہونا ہے۔ میرے نبی پاک نے فرمایا آ جاؤ بیعت ہو جاؤ، سرکار نے اپنی چادر مبارک اینج رکھی ہے، فرمایا اینو پھاڑ لو، حضور نبی نے نبی امت دے باپ ہوندے نے نبی امت دا کی ہوندہ ہے جو عورتاں مڑ نبی دی پاک دیاں کی لگیاں، بولو کی لگیاں بیٹیاں، اچھا حضور چادر اگے کیتی ہے، بیبیاں پھڑ دیاں گئیاں نے، بیعت ہو دیاں گئیاں نے، ایک مائی صحابہ بولیاں نے جنہاں دا نام حضرت ہند ہے، زوجہ ابو سفیان، یا رسول اللہ میرے دل وچ خواہش ہے میں آپ دا ہاتھ پھڑ کے بیعت ہونا ہے۔ بڑے بڑے سردار دی بیوی آئیاں جلد کر دیاں میرا دل کر دے سونے میں تو ہاتھ پھڑ کے بیعت ہوا، یہ ہاتھ پھڑ دے سرکار دا وہ پھر عورت مائی غیر محرم سی، حالانکہ حضور دا ہاتھ سی، یہ میرا ہاتھ نال لگنا آنا، میرے نبی پاک سرکار نے منظور نہیں فرمایا۔ اپنی بیٹی والی جات جڑی عورت ہے حضور نے ہاتھ پھت کے مرید نہیں فرمایا۔ سجنا فقیر دی گل دا وزن کر، یہ نبیاں دے سردار دا ہاتھ پھدنا بی بی نو جائز نہیں، آج کل دیاں پیرانو مٹھیاں بھرنیاں کیویں جائز ہو سکدیاں نے۔ وہ آپ پہ نکل جانا میں تے گل ہی کرنی، یہ جہالت فقط اور دین تو دوری ہے، جیڑا پیر بی بیاں تو مٹھی برائے ان گھروں کٹ دے، یہ نہیں کرو تو کیسا سننی ہے تینی شریعت دے نہیں پتا۔ ہائے پیران شادیاں کرنے اجازت، 4 شادیاں کر لیں شریعت اجازت، اور آئے جڑے تسی سننی ہو نا تو ہڈے بھی کچھ کام بڑے عجیب یہ آندے نے کرمالے پیران شادیاں دی کی لوڑ ہے، وہ فقیر درویش بندے ہو کیتے نفس دیاں گلاں نے شادی کرنی، میں کیا رسول اللہ 11 کیتیاں نہیں، رسول اللہ کی دنیا شادیاں کیتیاں، مولا علی 9، امام حسن 17، امام حسین 6، امام زین العابدین 6، انہاں تو وڈا کیڑا درویش ہے میں انہوں دا نام لے کے دس تے پہ آکھ سڑ دے یہ نہ کم میرے نبی پاک تو پاک کائنات ہے ہی کوئی نہ، آپ نے فرمایا میں تے ناتھ نہیں پڑھن دینا اپنا،
اتنے گل ہی اے گل جانے من ہے فقیرو درویشو کی گل کرا سمجھنا آئی بندے عزیزان من بابیاں دی گل بڑی کمال دیئے بابے فرما دینے پڑھیا علم پر ادب نہ سکھیا تے کی لینا علم نو پڑھ کے ہو جاگ بنا دودھ جم دے نہیں باؤ پاویں لال ہون کڑ بندیاں لگتا ہے کسی 2 نمبر پیر نہ لڑے ساڑھے چھت ڈیگ پاؤنا اونج بھی ڈیگ پاؤنا بلکہ اگے ڈیگ پیا ہویا پیر ہو جڑا تو انشراط شریف دا حکم دا پیران گھر لے ہونے دی ضرورت ہی نہیں ہوندی ہے میں تو سائیں کام بڑھایا آ جان تو ممنوع نہیں ہے اگر آ روزی ساڑھے گھر آؤ ساڑھے گھر ان چھڑ دیو جو پیر آندہ ہے وہ منو اے اصل کمال ہے گھر آ کیوں نہ کی کرنا آ جان تے شریعت منع نہیں کر دی مسئلہ سارا دسنا ہوتا نا اگر پیر صاحب کو بزرگ بندہ اللہ دا ولی گھر آ جائے تو منع نہیں ہے برکت دا باعث ہے لیکن اصل نقطہ نظر ہے اللہ والیاں دی تبلیغ تے عمل کر پیرو بناؤ جڑا تو ان شریعت دا حکم دا دوجہ چھوڑو کچھ بھی نہیں دا نہ انہاں دی دعا لگ دی نہ انہاں دی بد دعا بالکل کوئی شے نہیں لگ دی انہاں لگ دی ہے تو کچھ انہاں لگ دی وہ شرینی شرونی دیتی کراؤ انہاں لگ دی انہاں دے کو لسان کچھ نہیں لگ دی اللہ تے بھروسہ کرو پیران تے کھلو خدا دا نہ آئے ہو گیا ٹائم سلطان باو رحمت اللہ علیہ فرما دینے الف اللہ چمبے دی بوٹی میرے من وچ مرشد لائی او نفی اسبات دا مرشد ہوئے جڑا دل دے اندر اللہ دی یاد دا ڈیوا باڑ دے مرشد ہوئے جڑا دل دی اندر نگری وچ دین دا چراغ روشن کر دے پیارے سجن فقیر دی گل سنو فرمایا اندر بوٹی شور مچایا تے جہاں بھلاتے آئی او جیوے مرشد کامل باؤ جائیں بوٹی لائی پیارے ہو عزیزو جڑی تبلیغ توان کیتی ہے اللہ مینوی دیتے عمل اللہ بنائے توانوی دیتے عمل اللہ بنائے سارے ایک باری علمہ شریف تے ایک باری کلشی پڑھو بھئی دعا کریے فوق الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین یا مولا کریم اپنے محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سارے بھائیاں دی دعا حاضری تبلیغ قبول فرما اے بیلیاں جنہ محفل کرائیے انہ دے رزق اچ برکت کارے نہ بڑا خرچ
انہاں دے مال وچ برکت کر، جان وچ برکت کر، خیر کر، رحمت کر، کرم کر، جو جو سنگیاں اپنے دل وچ ارادے رکھے نے ساریاں دے پورے کر۔ اے اللہ اپنے نبی دا صدقہ، سونے نبی دی سونی آل دا صدقہ، اے جو قرآن پاک جو تلاوت پاک ہوئی اے دا ثواب انہاں دے فوت ہونے والے بزرگاں نو کرنے ہاں قبول فرما۔ جتنی عورتاں مرد فوت ہوئے نے انہوں نے سال ثواب بخشنیاں قبول کر۔ اللہ سونیا انہاں راضی ہو جا، انہاں جنت الفردوس نصیب اپنی رحمت اپنا کرم فرما۔ افوض امری اللہ ان اللہ بصیر بالعباد سمعنا واطعنا غفرانک ربنا و الیک المصیر۔ صلی اللہ علیہ وسلم۔